الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ اجدہ درود پڑھو مدینہ تک آواز جائے صلاۃ و سلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا نور اللہ اللہ رب العزت حمد و ثنا دے بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شفیع روز و جزا نبی اکرم شفیع معظم تائیدار بطحا سرور کائنات وجہ تخلیق کائنات مصدر کائنات مخزن کائنات جناب احمد مجتبی حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اندر عرض کرنے دے بعد میرے بڑے ہی معزز اور محترم علماء کرام نت خانہ نشیری لسان نقیب محفل و معززین علاقہ اج دی اے محفل پاک آپ دے اس اشتیاق ٹاؤن لاٹ بٹیاں پورے والا دے اندر انعقاد پذیر ہے میرے تو قبل آپ احباب نے عالم اسلام دی حسین آوازہ سماعت فرمائیاں بالخصوص حضرت علامہ مولانا محمد اعظم فریدی صاحب اور جتنے بچے دوست احباب تشریف فرماؤ دعائی کریمہ دے جوڑے دی خیرات آپ احباب میرا بل بیٹھ ذکر رسول کرنا سننا اپنی بلند پاک بارگاہ دے قبول فرمائے میرے تو قبل آپ احباب نے شیر اہل سنت نازش اہل سنت حضرت علامہ مولانا قاری کبیر احمد قادری صاحب دا بھی خطاب سماعت فرمایا مینوں بچے نے آکھیا بھی تسی مطلب ذکر اولیاء بالخصوص حضرت بابا پیر میر علی شاہ نے توبہ کروائی گا منڈا کون یہ تسی بیان کرنا موضوع ترتیب دے دیتا نالے اے دسیا کہ بچیاں دے حقوق بالخصوص نبی پاک علیہ السلام دا بچیاں نال پیار وہ آسی صاحب کی بلادہ معروف ہوا کہ حضرت دائی قلبی تے میرا جی کردہ میں آپ احباب نونا اللہ دے ولیاں دے مزارات تو سیر کرواندہ گنبد خضرات تک لے کے جاواں جس طرح دا موضوع میں نے ترتیب دے دیتا گیا ہے اسی طرح میں آپ احباب دے سامنے گفتگو کروں گا انداز بیان گر شوخ نہیں میرا شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات یاد رکھیا جتھے اللہ والیاں دا اللہ دے ولیاں دا ذکر ہو رہا ہے نا حدیث پاک ہے جاؤں دے اتھے رب تعالیٰ فرشتے بھیج دے دے وہ نام نوٹ کر لیں دے کہ کس کس بندے نے اللہ دے ولیاں دا ذکر کیتا اللہ دے نیکہ پاکاں دا ذکر کیتا
فرشتے رب دی بارگاہ چ عرض کردے نے کہ اللہ فلاں فلاں بندے نے رب دا ذکر کیتا، فلاں کر رہے سی، فلاں سن رہے سن، انہاں نے تیرے نیک پاکاں دی محفل سجا لئی۔ اللہ فرمائے گا فرشتوں گواہ ہو جاؤ، جڑے جڑے میرے نیک پاکاں دی محفل وچ آ کے بیٹھے یا میرے اللہ والیاں دا میرے یاراں دا ذکر کیتا یا سنیا، انہاں دے لسٹ بناؤ اور انہاں دی میں بخشش کر دیتی ہے۔ فرشتے نے عرض کی یا اللہ او بندے تا اپنے کام کاج واسطے جا رہے سن، جڑے ویلے انہوں نے محفل سنیا کہ اللہ والیاں دا اللہ دے ولیاں دا ذکر ہو رہا ہے تو وہ اوتھے بیٹھ گئے۔ اللہ نے فرمایا لا یشکا بہم جلیسہم، حدیث قدسی ہے، اللہ نے فرمایا کہ لا یشکا بہم جلیسہم، جڑا میرے نیک پاکاں دے ذکر دے اندر بیٹھ کے او بندہ کدی بدبخت نہیں ہو سکدا۔ یقین کرو اللہ والے دے محفل دے وچ جدوں بیٹھتے ہو نا، اور اس مصروفیت دے دور دے اندر نرم بستر چھوڑ کے اپنی نیند چھوڑ کے اللہ والیاں دے ذکر دے اندر حضور دے ذکر دے اندر اوندے ہو نا، شیطان سوچن تے مجبور ہو جاندا ہے میں لاکھ سستیاں دے لاواں، پھر بھی محمد مصطفیٰ دے غلام میرے ماہی دے ذکر دے اندر اے آ جاندا ہے۔ اے ساڈی رات ضائع نہیں جا رہی، اے عبادت جا رہی ہے، پوری رات ساڑی ضائع نہیں جا رہی۔ بڑا بہترین اور خوبصورت انتظام کیتا بھی رب تعالیٰ انہاں دی کاوش تے کوشش قبول فرمائے۔ اللہ والیاں نو رب تعالیٰ نے کتنی شانہ دیتی ہیں، میں پڑھا قرآن جو بولو سبحان اللہ تبائی۔ ویسے انی زیادہ دیر بھی کوئی نہیں ہوئی بجڑا کیے بے بندہ سبحان اللہ کہن جوگا نہیں، تسی سبحان اللہ کہن جوگے ہو تے تسی میرے بیتی ہو تے میں تواڈا بیتی ہوں، میں نے پتا تسی سبحان اللہ کدو بولنی ہے۔ میں زیادہ ہوں آپ احباب نو لمبے پینڈے نہ پاواں، میں سیدھا سیدھا تو رب دا قرآن پڑھ کے سناواں، جو بولو سبحان اللہ تا۔ سیانے لوگ آکھدے نے کہ جی دا کھائیے او دا تے جی دے ماں نے دسیا نا پترا تینوں پالیا محمد دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ، تے جی دا ہاتھ ہے نال لے کے آیا نا وہ ہاتھ چک کے بولے سبحان اللہ، تے جڑا نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولے سبحان اللہ۔ وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے، وڈے لوگاں دے دل وڈے ہوندے نے، تے جڑا وڈا دل والا ہے وہ بولے سبحان اللہ۔ پیرے باہو فرماندے دل دریا سمندر ڈونگے، دل دریا جتنا ہوئے نا تو سمندر جتنا ڈونگا ہوئے، وچ عشق مصطفیٰ دیاں لہراں سبحان اللہ آپ ہی پہ نکل دیے۔ جڑا تھا آیا نا اپنے دل دی بنجر زمین نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دے نال سیراب کرنا واسطے تو ہاتھ اونچا کر کے بولے سبحان اللہ، اور ڈٹ کے بولو بے سبحان اللہ۔ ہن کام ایتھے کے رکھو تو پھر بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ پروردگار نے فرمایا تسی اپنی اولاد نو زر تے زیور دا وارث بنا دیو۔ اللہ نے فرمایا اولاد میری کوئی نہیں، میں اپنی زمین دا وارث اپنے ولیاں نو بنانا وا۔ یاد رکھیں آجے اشتیاق ٹون برے والا دے وچ رہنے والے ہاں، رب نے آجڑی زمین قرآن دے اندر سندہ دیتیاں نے، اس زمین دا وارث اللہ نے اپنے یارہ نو بنایا ہے۔ اے جڑا فلاں پلات اپنے نام رجسٹری کرا لیا، فلاں مربع اپنے نام کرا لیا، نانا ادھے وارث اساں کوئی نہیں۔ اللہ نے اس دا وارث حضرت بابا پیر میر علی شاہ نو بنایا، اللہ نے دا وارث بابا فرید نو بنایا، میرے غوث پاک نو بنایا۔ یاد رکھیں آجے میں قرآن دی دلیل دے چلیں، اللہ نے فرمایا اللہ الارض یرثھا عبادی الصالحون۔ اللہ نے فرمایا اس زمین دے وارث صالحین نے، عرض کی دی یا اللہ ولیاں نو صرف زمین دی تھی۔ اللہ نے فرمایا نانا لوگوں کدھر بھولے کھیچنا رہ جایا آجے، پروردگار نے قرآن چ ارشاد فرمایا، اللہ نے فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا۔ پروردگار نے فرمایا لوگوں میرے ولی زمین دے بھی وارث نے، میرے ولی جنت دے بھی وارث نے۔ یہ ترجمہ پیر باہو نے کیتا، آپ نے تو قلم ہی توڑ کے رکھ دیتا۔ آپ فرماتے نے نا رب عرش مولایوں تے
اتے نا رب خانے کعبے خونا رب علم کتاب بھی لبے آئے اتے نا رب بچے محرابے ہو گنگا تیرتھ اے مول نہ ملے آئے اتے مارے پینڈے بے حسابے آؤ پیر باہو گل بچھنے تو فرمانے نا تیرا بارش مولت مل دائی نا مسجد محراب چ مل دائی نا علم پڑھیا رب مل دائی نا کتابہ چ رب مل دائی نا گنگا تیرت مل دائی عرض کی تی ذرا دس شجر رب کت مل دائی پیر باہو نے ایدہ بھی ارشاد فرمایا فرموتے نے رب لبنا چاندے آؤ میں رستہ دسنا فرموتے نے جد دا مرشد جد دا مرشد اے مینو ملے آکا مل باغ اے جد دا مرشد مینو ملے آکا مل باغ او میرے چھٹ گئے کل عذاب ہو کچھ سینہ ٹھہریا تو بولو سبحان اللہ اللہ نے فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ ان الارض یرثها عبادی الصالحون پروردگار نے فرمایا کہ زمین دے بارش میرے نیک پاک نے اور پھر ایدہ ترجمہ پیر باہو نے فرمایا کہ جد دا مرشد میں نے ملیا کامل باہو اور میرے چھوٹ گئے کل عذابے ہو انہوں نے موضوع او دیتا میں عرض کرام پیر تے مرید میں عرض کرام جے بولو سبحان اللہ دا بھائی حضور خواجہ خواجگان حضرت شاہ نقش بند حضرت بہاؤالدین شاہ نقش بند بخارا والے آپ نا بخارا شریف جو تعلیمی سلسلے ٹورے ٹورے تھے افغانستان دے شہر کابل پہنچے آپ درمیان کھڑے نے تھے آپ دے مرید سامنے کھڑے نے تھے آپ ہلکا ارادت جڑا پیر تے مرید والا نا یہ جان دے آپ نے ہلکا ارادت مرید سامنے رکھے تے آپ اللہ دا ذکر کری جا رہے تے جڑا مرید سامنے بابا دی زیارت کرتا ہے اور رب دا ورد کرنا شروع کر لیتا ہے ایک نا کافران دی بچی بازار چو کوئی چیز لین واسطے آئی تو ہانو پتہ ہے اگر کوئی بچی بازار چو کوئی سودا یا کوئی چیز لین واسطے آوے نا تو بازار چ رش ویکھے ہجوم ویکھے لوگاں دا تو انہوں بول جاندا ہے میں گھروں کیڑا کم آئی سا انہیں ویکھیا کہ پیر صاحب تشریف فرمانا تو مرید سامنے نے تو پیر صاحب سارے نو اللہ دا ذکر لگا کے پیر صاحب کھڑے نے اس بچے نے ویکھیا تے ایک بزرگ نو پوچھ دی اے ایتھے لوگاں دا رش کیوں ہے تے او بابا جی فرماون لگے کہ ساڈے پیر آئے ہوئے نے او بچی کی کہن لگی ساڈے جڑا پیر والا ہے او بولے ساڈے ہن موضوع میں نے دتا جے تے بولیا جے ساڈے پیر آئے ہوئے نے او بچی کافراں دی سی انہوں کی پتہ سی کہ پیر تے مرید کی ہوندا ہے او کہن لگی بابا جی پیر کون ہے تے اس بزرگ نے اس طرح شاہ نقش بند والے اشارہ کیتا جڑے ویلے بچی دی نکاح حضرت بہاؤالدین شاہ نقش بند رحمت اللہ علیہ آپ نے جڑے ویلے چہرہ انور تے پہنچی نا تے سونا بابا ویکھیا تے بچی ٹوٹی ٹوٹی تے بابے دے قدم پھڑ لے کہن لگی بابا مینوں دسیا جے پیر کون ہوندا تے مرید کون ہوندا ہے حضرت شاہ نقش بند نے اکو جملے سارا تصوف سمجھا دیتا حضرت شاہ نقش بند فرماتے نے بیٹی اگر زندگی چ کدی اوکھا ویلا آ جاوے نا تے پیر مریداں دے کام آ جاندے نے او بچی سیاਣੀ سی کہن لگی بابا پھر زندگی چ کدی اوکھا ویلا تا آ ہی جاندا ہے تو مینوں اپنا مرید نہیں بنا لیندا او بابا جی نے کلمہ پڑھایا تے کافراں دی بچی نو کلمہ پڑھا کے تے اپنا مرید کر لیا بچی اپنے گھر ٹر گئی جے سائیاں دی نظر ہوئے تے رب عروج بڑے دیندا ہے وہ بچی تھوڑے جے عرصے دے اندر نا
وہ بادشاہ دے محل وچ انہوں نوکری ملی تے تھوڑے جے عرصے دے اندر ہیڈ سرونٹ سارے نوکراں دی سردار بن گئی اور سارے لوگاں نے ویکھیا کہ کل دی بچی ہو کے تے اج ساڈے ساریاں دی سردار بن گئی انہاں نے سازش کیتی اودے ذمہ چوری لگوا دیتی جھوٹیاں گواہیاں دے کے ثابت بھی کروا دیتا بادشاہ نے سزا دیتی بھی اس نو محل تو تھلے دھکا دے دیو محل تو تھلے زمین تے دھکا دے دیو اینو سزائے موت دیو پر اتو محل تو تھلے اینو دھکا دینا سزا اے وے اینو موت دی سزا اے وے او ظالماں نے اودے نوکراں نے اس بچی نو پکڑیا تے محل دی چھت ول لے کے جا رہے ادھر عشق تے عقل دی آپس وچ گل بات ہوئی عقل کہن لگی کہ عشق کہن لگا مار اپنے پیر نو واج تے عقل کہن لگے تیرا پیر تا بخارے پہ وسدا ہے تے ایتھے کابل اے تیرا پیر کیویں آئے گا او پیر تیرا اتنی دور پہ وسدا ہے تے عشق کہن لگا پیر جو آ کے ایسی زندگی وچ کدی اوکھا ویلا آ جاوے تے اپنے پیر نو واج مار لوے ادھر عشق نے راہ بری کی تھی عشق نے آکھیا کہ بری اپنے پیر نو آواز مار اگر ادھا ترجمہ کرنا تے حضرت بابا بلے شاہ قصوری آپ نے تکلمی توڑ کے رکھ دیتا آپ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کما نہ ادھا بے خدا نہ قرآن بے خدا بھئی عشق کردہ صدا اپنی مرضی دے کما نہ اراب خدا نہ قرآب خدا اے جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا نوجوانوں ادھر بچی سیڑھیاں چڑھ دی لگی پہ جاوے زین دے در خیال ہے اپنے بابے نو آباد دوارا عرض کر دیے بابا یا جا بابا تو یا کیا سی زندگی چکدی اوکھا ویلا یا جاوے اپنے پیر نو آباد مار لمی رو کے عرض کر دیے بابا ہونتے آ جا زندگی چی اوکھا ویلا یا گیا عرض کر دیے بابا جے تو نہ آیا ہو لوگاں نے میں نے مارنے نے انہاں دا پیر کوئی نہیں او بچی سیڑھیاں چڑھ دی لگی جاوے ظالمانہ چڑھ بلے محل دی چھت تے بچی نو لے کے گئے محل دی چھت زمین تے بچی نو دھکا مارے بچی نے آخری چیخ ماری کہنے لگی بابا ہونتے آخری بیلایا گیا ہونتے آ جا پر اجے بابا نہیں آیا عرض کر دیے بابا جو تو آ جا تیرا جاندہ کچھ نہیں ساڑا کم بڑھ جاتا ہے نلے بچی چی خمار دی زمین بل آ رہی اجے بابا نہیں آیا جڑ بلے زمین دے بچی قریب پہنچی کسے دے ہتھا نے بچی نو چک لیا بچی نے اپنی آنکھاں تو پٹی کھولیں وین کے حیران رہ گئی حضرت شاہ نقشبند نے اپنے ہتھا تے چک لیا کہنے لگی بابا اینی دوروں کی میں آگے آئے حضرت شاہ نقشبند نے فرمایا بیٹی تو مرید نہیں میں تیرا پیر اگر تو مینارے تو جلدی تھلے آ سکنی ہے میں بخارا تو بھی آ سکنا اگر تو مینارے تو تھلے آ سکنی ہے تو میں بخارا تو بھی تھلے آ سکنا میرے آقا علیہ السلام آپ سرکار دو غلاموں زندگی کدی اوکھا ویلا آ جاوے تا پیر کام آ جاندے نے بے مرشدہ چپ روے تو مرشد اڑا بولے سبحان اللہ اے پیر دساں جے پیر کون ہوندے نے ہن اگری گل سناواں جے بولو پھر سبحان اللہ دا اے پیر ایسے کامل ہوندے نے اگر بندہ گناہگار اپنے پیر تے اپنے کامل تے اپنے مرشد دی بارگاہ چ آ جائے تو متقی تے پرہیزگار مرشد اس بندے نو گناہاں تو توبہ کرا کے اپنے ویڑے چ باہر بھیج دیتا ہے اگر اپنے بابے دے آستانے تے بندہ گناہگار آ جاوے حضرت بابا پیر میر علی شاہ آپ دی بارگاہ اندر نا گجرات شہر دا مشہور گامو ڈاکو ٹوریا نا تے بابا جی دے قدم پکڑ لے گولڈا شریف آگے تے عرض کردا بابا جی تو میں اپنا مرید نہیں بنا لیندا تے حضرت بابا پیر میر علی شاہ آپ نے اکھاں کھولیاں تے آپ نے فرمایا تو کدھر گامو ڈاکو تے نہیں
اچھا الٹی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھیں بند کرتے ہیں دیدار یار کے لیے. پہلے بابے دی آنکھاں بند پھر آنکھاں کھولیاں تے فرمایا تو کدھر گامو ڈاکو تے نہیں. ہن بابے نو کیویں پتہ چلیا؟ میرے آقا نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. میرے آقا نے فرمایا کہ مومن دی فراست تو ڈرے آ جائے. تسی اپنی اکھ دے نور نال ویکھدے ہو، رب دے نور نال پہ ویکھدے ہو. آپ نے فرمایا تو کدھر گامو ڈاکو تے نہیں؟ عرض کی بابا جی میں گامو ڈاکو ہاں. حضرت بابا پیر میر علی شاہ نے فرمایا گامو اگر کسی نو اپنا پیر بنا لیے تے کسی دا مرید ہو جائیے نا پھر اپنے پیر دیاں مننیاں پیندیاں نے. گامو نے جلدی نے اپنا ہاتھ چھڑا لیا. گامو کہنا گا بابا میں تیریاں ساریاں مننا گا، نماز آنکھیں وہ بھی پڑھاں گا تے روزہ بھی رکھاں گا تے حج بھی کراں گا، پر چوری کرنا میری عادت ہے، چوری میں نہیں جے چھڑنی. حضرت بابا پیر میر علی شاہ نے فرمایا تیری شرط ہے؟ عرض کی تھی بابا جی میری شرط ہے. تے حضرت بابا پیر میر علی شاہ فرمایا گامو اچھا تیری اے شرط ہے نا ماں پیر دی بھی ایک شرط ہے. عرض کی تھی بابا جی تو ہاڈی کیڑی شرط؟ حضرت بابا پیر میر علی شاہ فرمایا گامو جام جام ڈاکے ماری تے جام جام چوریاں کریں پر اوتھے چوری نہ کریں جتھے تینوں گولڈے والا پیر ویکھدا ہوئے. ہن گاموں دا خیال ہے کہ بابا جی فرما رہے کہ میرے آستانے دے ارد گرد گولڈا شریف چوری نہ کریں، اگے پیچھے جا کے جاندا جتھے مردی چوریاں پیا کریں. تے عادتاں پیاں جاندیاں نہیں بھویں مندیاں ہون یا تے گاموں کر لئی اپنے بابے مرشد نال پکی تے ٹریا ٹریا پیا جاوے. نوجوانوں کا منہ ٹریا جاوے سامنے ویکھیا ایک مکان پہ نظری آوے.